ایہناں نوں کی کروں، ایہہ چھوڈیاں نوں؟ ہیں؟ چھوڈے جو پٹی جانا، ایہناں نوں کی کروں میں؟ ایہہ میرا سس تے سوہرا آؤندا پیا اے۔ بنا تے نا چلھا، ہاں۔ چندا وڈا، اچھا۔ اوہدے وچ چھوڈے جوڑ تے اتے اوہناں نوں سیخاں تے چاڑھ تے نا، اچھا۔ بھن تے اوہناں دے اتے لیمبو شیمبو سٹ تے، جیویں آئے اوس آتھے آ بلیلر ستا اوہنوں سڑیندے نوں۔ ہاں۔ سوڑ تے تے ایہدے دواٹیاں دیواں، اوہناں نوں تھماواں۔ ایہہ ہن توڑی لوکاں دے خون پی پی کے نہیں رجیا تے ہن ایہہ میرے ماں پیو نوں ساڑ کے تے لوکاں نوں کھواؤں۔ تیرے ماں پیو نوں اس توں سوڑوں ہاں تے اوہناں نوں تھماؤں ہاں بھئی اوہناں جیہڑی ایہہ ورم میرے نال گھتی ہے نا، ہاں۔ تیرے اتے تاں وس نہیں چلدا پیا تھوڑا، اوہناں نوں تاں ماراں۔ انہاں نہیں گھتی۔ ہاں۔ ایہہ تاں آپ گل گھتی ہے۔ ہاں۔ تے میں تینوں اپنے گل گھتیا ہے۔ اساں اپنی مرضی توں پرنے آئے۔ ماں پیو تے شاید مجبور ہو جاندا ہے دھیاں پتراں دی عادتاں توں۔ ہن آہندے بھئی کل نوں لوک الامے نہ دیوے۔ مڑ دل پئی وجائی رکھیے۔ دل پئی وجاوݨی نہیں، اینوں ختم کریے۔ ہیں؟ ایہہ ختم کریے۔ اے دازی سائیں سا سوہنیا ترماں آلیا۔ ہاں۔ تو ایہو جیہا اس آتھے ترم تر نا۔ ہاں۔ بھئی اجو ختم ہو جاوے، میں نہ تل دی دیہاڑی نہ پوے۔ آمین، ہیں؟ ثم آمین۔ میں ہاں، ایہہ تو ترلا مار تی وی۔ میری گل سن، میں علم چڑھیساں۔ ہیں؟ میں علم توں ہک علم چڑھیسیں تے میں اٹھاں تراناں دے اتے دلاف چڑھیساں۔ آمین، آمین۔ الا ہن ایدے تے دی آئی ایں۔ تیرا ستھر گھتن آئی۔ تے ستھر اوتھے ویہڑے ہی تھتے آ۔ ستھر جا تے بھرا دا تھتے آ۔ ستھر جا تے مسیراں پتریراں دا تھتے آ۔ پورے خاندان دا گھتیساں۔ میں تینوں ٹھوتنا اس وجہ تے نت تیرا میں بھن چھڑنا۔ اے کوئی نہیں میں ڈرنا۔ دھت جئی نہ ہووے تاں۔ دھت ہوسیں توں، دھت ہوسیں تیرے پچھلے۔ توں تاں بالکل چغل جئی ایں۔ چغل ہوسیں توں۔ بڑی لمی تیری زبان ہے۔ تیرے توں وڈی کوئی نہیں ہے۔ کھچو۔ توں کھچو۔ چون گل ای، ودھ جا پراں۔ چون گل ای، توں پراں ہٹ جا۔ وے، میں گل کرن آئی ہاں تیرے نال بہت ضروری۔ ہیں؟ تیرے نال گل کرن آئی ہاں۔ ہاں، دس۔ آ دوئی شکیلا نوں ویہندا پیاں؟ ہاں۔ کتنا ڈھور ڈنگر رکھی ودی ہے۔ ہاں۔ کتنا اونوں فائدہ ہے۔ ہاں۔ تے میں آہنی آں بھئی میں ہک مجھ رکھ لواں، ہک گاں رکھ لواں بھائی والی تے۔ ہاں، تے رکھ لا۔ چا داتری تھتڑی تے چرنا، ہاں۔ تے وڑ زمانداں نوں۔ ہاں۔ تے اپنا ہوئی تے لایا پٹھے، مینوں تے آہنی۔ واہ، کیڈا سیاݨا ہے۔ رکھساں میں تے پٹھے گھاہ توں وڈھ کے لایا۔ سبحان اللہ، رکھسیں توں تے دھاہ میں دھتاں۔ ہاں۔ بھئی سارے چیر میرے منہ تے آ جاویں، تھرے تھرے تے میرے پاسے رتے لال ہو جاویں۔ اگے کیہڑا منہ بچیا؟ تے توں اس آتھے پی تے آرام سکون نال سیں جاویں۔ اے آ جیہڑے اگے منہ دے اتے چیر ودے نی، آ ویکھ، ہاں۔ زور تے غور نال ویکھ۔ اے باندری نہ مریندی اے۔ اے باندری ایدے نہ ماریا سی، ایدے گل تے کوئی نہیں ماریا اس۔ ہن مڑ رکھنیاں نہیں تے چل۔ میں رکھنی۔ چل کماند اچ۔ میں کماند۔ او چل تے اتھا۔ تے توں میرے نال وڈھیسیں۔ تے میں ادھے نہیں وڈھ وڈھ تے لایا ہوندا۔ باقی دیندا میں تے رہندا نہیں پیا۔ میں گھر تینوں پکا کے توں نہیں دی نہیں آ۔ کھاندا نہیں ہوں، کپڑے نہیں دھو کے تینوں پوائندی۔ اللہ تیرے نال دل ترنی آ۔ ماما آمدا پیا پریمی۔ او کی لین آندا پیا؟ ہیں؟ او کی لین آندا؟ او امب لین آندا پیا، اتھوں لبھدے تے نہیں پئے۔ اچھا۔ او ماما گھر آندا ہوندا ہے ملن واسطے۔ کملیا، پچھلی وار یاد ہے تینوں؟ تھپڑے جتی ہر شے لے تے دے دیا۔ لے تے مینوں دے گئی آئی، مینوں پتہ ہے، ماما ہویا تیرا، میرا تاں سکا ماما ہے کوئی نہ۔ میں تاں بس روٹیاں پکاون تے ہی رہندی آں، پتہ نہیں تیرے منہ نوں دے گئی آئی کہ میرے منہ نوں دے گئی آئی تیرا ماما۔ سوا تے تاں ٹھو ٹھو پایا نہیں اس ویلے۔ چلو خیر ہے، چلو اللہ کرے آ جاوے، ہک روٹی ہک ادھی نال کی ہوندا ہے؟ چلو کپڑے جتی تاں لا ہی آوندا نا۔ او چلو 6 مہینے میں ٹپ تاں جاندے نے میرے۔ تے نالے آ جیہڑا موراں طرح بونڈا اتاں چھنٹایا ہویا ای نا، ہاں۔ اینوں سدھیاں کر تے پایا تھا۔ اے بہوں چنگا لگدا ای۔ اے اپنیاں نظراں توں تھوڑی جیاں نا میرے تے غور کیتا کر نظراں نال۔ ائیں ویکھیا کر نا، وت تینوں سوہنا لگدا۔ اوئے اپنے اپنے چہرے تے سوہنا لگدا ہے، ہر چہرے تے نہیں ہوندا ہے۔ خسرے دے چہرے تے تاں سوہنا لگدا ہے، اپنیاں رناں دے چہرے تے نہیں سوہنا لگدا۔ مویا نا۔ او تئیں خسرے وی سوانیاں نالوں ڈھیر سوہنے ہی نہیں۔ ایڈی تشبو انہاں تولوں آندی ہے نا، تہاڈے تولوں تاں مدھاں آندیاں لسی دیاں۔ جیڑا کم او کریندے نا، او تینوں وی چنگے لگدے نے۔ مویا نہ ہووے تاں۔ ہن نہ پیا بولی، ناساں بھن چھڑیساں۔ سبحان اللہ، ناساں بھن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیڈا ہے پیا خسرے دا چھوٹی؟ اوئے ادا ودھ جا۔ مویا۔ خسرے دی توں بن سکدی ہے، جس لے اینی کریندے نا، تلیا ہی ٹھر جاندا۔ چلو، چلو۔ اینا ٹائم ہو گیا، ہن اگے تر پو جلدی۔ کی ہو گیا؟ کی فلائٹ مس ہوندی پئی ہے؟ کوئی ٹکٹ کٹا ہویا یاد آ؟ تینوں تے فکر کوئی نہیں ہے، میں اینی پریشان ہاں نا۔ ہاں، لیو، بندہ آندا ہے، کوئی سلام دعا، خیر خیریت پچھدا ہے، دسدا ہے۔ میں اینی پریشان ہاں، میں اینی پریشان ہاں۔ کی کوئی گڑا لے گیا تہاڈے گھر؟ تینوں پتہ کہ میرے روز رشتے آندے آ، کدی کوئی آندے آ، کدی کوئی آندے آ۔ اک تاں سمجھ نہیں آندی پئی۔ توں کرن کی دیا واں؟ کنجر ملوکھ تیرے رشتے ویکھن واسطے روز آ رہیا۔ انہاں نوں ہور دنیا تے رشتہ ہی کوئی نہیں لبھدا ہویا۔ تیں دا رشتہ ویکھن آندے پین روز۔ کی مسئلہ کی ہے تیرے چ؟ کدے الامہ دوایا ماں پیو نوں؟ نہیں، الامہ نہیں دوایا، ماں پیو دے سر تے دھیاں بوجھ ہوندیاں وا۔ تے ہن میں کی کراں، دس؟ ہن توں رشتہ بھیج۔ ہاں، رشتہ بھیج۔ تیرے پیو دیاں جیہڑیاں ڈیمانڈاں نا، اسی پوریاں کر سکدے آں؟ احمد شیر، توں دیکھ، میں تیرے نال آں نا، توں بھیج، سب کچھ ہو جاؤگا ٹھیک۔ ویکھ لویں مڑ، بے عزتی نہ کروا چھڈیں۔ بئی میرا ماں پیو جاوے، ہیں؟ تے اگاں او تیرا ماں پیو بے عزتی کر لوے، تہاڈی حیثیت کی ہے، تہاڈی اوقات کی ہے۔ ہن تینوں میری اوقات دا چنگی طرح پتہ۔ احمد شیر، توں میرے تے یقین رکھ، ٹھیک آ؟ کچھ نہیں ہوندا، سب ٹھیک ہو جائے گا۔ تیرے تے یقین ہے اور شادی وی تیرے نال کرنی ہے، تیرے نال وعدہ کیتا ہویا ہے نا۔ اور میں برادری دے وچ کرنی ہوندی نا، تاں ہن تائیں 70، 100 میری رشتہ دار ہے، انہاں چوں کسے نال وی میں شادی کر لواں۔ احمد شیر، میرا کتے کر دو گے فیر؟ کیوں کر دین گے؟ ایہہ انج کیویں ہو سکدا؟ توں کر لیسیں گی مڑ؟ نہیں، میں نہیں کراں گی، میں اپنی جان دے دوں گی، پر میں شادی نہیں کروں گی تیرے توں علاوہ۔ جان کی دینی ہے؟ جان تے تیری بہوں قیمتی ہے۔ توبہ کری، اجے سوچیں وی نہ۔ بھیج نا رشتہ۔ اچھا ٹھیک ہے، میں بھیجدا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بھیج دیساں گیا۔ اگاں تیرا ماں پیو منے، مڈھ وی نہ منے۔ نہیں، مینوں اس نال سروکار نہیں۔ ساری ذمہ داری میرے سر تے آ۔ ہاں، ایہہ اگلی ذمہ داری تیری ہو گئی۔ تے ویکھ، انہاں نال کہ کوئی ڈیمانڈاں شمانڈاں نہ کرے۔ کوئی ڈیمانڈ نہیں ہوندی ہے، تسی پریشان نہ ہوو۔ پکا نا؟ ہاں، پکا۔ اوکے ہو گیا۔ ہور سب ٹھیک ہے؟ سب۔ تے کپڑے سوائے کہ نہیں؟ نہیں، ہلے نہیں سوائے۔ کیوں؟ اوہدی لیس وغیرہ لیاؤن والی رہندی سی۔ لیس تیرے کول اوتھے شہر دے وچ رہندی پئی ہے، تیرے کول لیس نہیں لویندی پئی۔ میں کہیا سی اج نا لیس لے کے تے فیر سلائی کروں۔ تیرے ہی چون کم ہے۔ مینوں اتھوں نا تھوڑی جہی کپڑے دی ٹاکی جیہڑی نا، اوہ لے کے دیویں چا کٹ کے۔ اچھا۔ اوہ لیس وی میں ہر چیز تیری اپڑا دیساں گا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ اوہ سوٹ پا کے اگلی واری آونا ای۔ ٹھیک ہے۔ تے پریشان نہ ہو، میں بھیج دیساں گا ماں پیو نوں۔ ہاں؟ ایہہ اگلی ہن ذمہ داری تیری ہے۔ بالکل میری ذمہ داری، پریشان نہیں ہونا۔ نہ پریشان ہوئی کر، ہسدی رہی کر۔ ٹھیک ہے۔ شکر ہے اللہ دا۔ اوئے ہوئے، گرمی کھا گئی تے پتہ نہیں کدے نکل گئی اے۔ کدے جاونا ہے؟ توں تے اتھاں ہی بیٹھیا جو رہنا، توں کدے نکلنا وڑنا کوئی نہیں نا۔ تے ہن کدے جانا؟ توں آپ تاں پئی آہنی اودے جانا بنیا لو۔ میں تاں اودے جاؤں ہاں۔ ہاں۔ اوہدی بھین نجمہ نہیں انہاں دی بیٹھی۔ ہاں۔ اوہدا رشتہ منگن اپنے پتر واسطے۔ چنگی گل اے، منگنا چاہیدا اے۔ میں تے جاؤں فوتگی تے آ، ماکوں باہر مر گیا۔ انہاں دے نال تینوں پتہ ہی چنگا سی ساتھ سواد اے، ہیں؟ تے توں کوئی نہیں میرے نال جاونا؟ او توں وگ جا، میں اودے فائدہ آکھن جانا، بندہ رہندا رہ جاندا اے۔ ہلا وگ جاویں نا، میں تے جاندی پئی آں۔ مینوں تے اتنی خوشی اے بھئی چلو اودوں رشتہ اپنے گھر آ ویسی نا، تے ٹینشن مک ویسی۔ اللہ کرسی جو۔ اوئے اماں، تے ابا، گل سنے میری۔ ہاں۔ میں نجمہ شجمہ نال کوئی نہیں پرنیونا۔ میری شادی کراؤ ایشوریا رائے، سیما، ریما، انجمن، انہاں نال کراؤ جے کرانی، جیڈا سوہنا میں آں۔ منہ دے اُتے الوتھا مارنا۔ کدی شیشہ ویکھے؟ شیشہ ہزار واری ویکھیا۔ تے شیشہ بھنا کوئی نہ؟ شیشہ کوئی نہ بھنا، میرے لیول دی ہووے جیہڑی میرے نال ٹردی آندی ہووے، سجے ہی سہی۔ اے نجمہ کوڑی نوں، نجمہ سوہنی چھویر اے۔ نجمہ میں کوئی نوں لینا، میں گڈی تلے سر دے کے مر جاں۔ ہاں، لوئے۔ کیوں نوں دیندا ہے؟ کیوں نوں دیندا؟ او ڈھیر سوہنیا۔ اے تے میرے کول اماں تنگ اے، اماں توں ہی میرا کوئی سوچنا۔ تے میں سوچوں آں نا تے جاؤں اودائیں۔ نہیں، نہیں، اوہدے نہ جا، بے شک نہ اوہدے جا۔ اے سیما، انجمن، شاہ نور دی جیہڑی سوانی، او چھڈ دتی ہوئی ہن۔ اپنا شیشہ ویکھ جا کے شکل۔ گلاں کرنا کسے دیاں دھیاں نوں نہیں نندی دا۔ سیما سن لیا نا تے او کار تیرے نال کرنے نا، او تیرے سر وچ بول ہی نہیں کریندیاں۔ اوئے ابا، شادی کرنی، شادی نال کیہڑا ہوندا؟ شادی کر، تے توں نندا پیا۔ اوئے میرے نال جیہڑی پوری آوے، او لینی ہے۔ اچھا۔ چگل جئی آ۔ سن لا، پوری آوے۔ میں انہاں اتنا نہ سر کوڑ چڑھنا چگل دا۔ کسے دی عزت کری وے تے کوئی کردا ہے۔ تے مڑ ساڈی بنے ہی ہے۔ اینے رشتے ہی ختم کر چھڈنے نی، اینے تیریاں قبراں پھوڑ چھڈنیاں نی، اے چھوہر نے۔ تیرے توں سمجھایا کر ماں نوں، اتنا نہ کر سکدی۔ اچھا، ماں دا کم ہے، پیو دا تے کم ہی کوئی نہیں سمجھاونا۔ جے میرا پوترا، میری بھین دی دھی ہے، میں کیویں چھڈاں؟ او تاں ہے، او جھکیا جے شرمایا۔ او کی چگل چگل پیا کریندا ہے؟ جی۔ اے تاں ساڈا نیک لا چھڈی۔ جیہو جیا پیو، اوہو جیا پوتر۔ میں منہ دے اُتے برساؤں۔ ماں سمجھائی۔ جاندی پئی ہے، دماغ نہ چٹ میرا۔ اس ٹبر نوں پتہ نہیں کی ہو گیا۔ چگل جئی آ، نہ تیرا منہ نہ متھا، تے جن پہاڑوں لتھا، تے توں پیا آہنا میں نہیں لینی نجمہ۔ لعنتی آ۔ بندہ کی کرے تے کیہڑی پاسے جاوے؟ سوہنیا اللہ، تیریاں نعمتاں توں اساں صدقے جاواں سو سو واری۔ ہیں؟ اینا اساں موٹراں دی اپنی چساں، اپنیاں ہی موجاں نوں تھلے پانی ہے۔ ہوراں دے آکھے لگ کے ڈھولا سانوں چھوڑ آیا ہے۔ جس دل چ توں اے وسدا، جس دل چ توں اے وسدا، بس دل نوں تروڑیا ای، غیراں دے آکھے لگ کے ڈھولا تینوں توڑیا ای۔ واہ میرے اللہ واہ۔ اوئے مریا، تے اوتھے ٹیوب ویل تے نہ لویں آ، ایتھے کھالے چ وٹیاں ماری کھلوتا ایں۔ ہیں؟ اے اوتھے نہ لویں آ ٹیوب ویل تے۔ ٹیوب ویل تے ایتھے آویں نا۔ ہاں۔ تینوں پتہ اے جدوں توں تے میں پرنے آسے۔ ہاں۔ تے پہلی راتی میں تیرے سر تے ہتھ رکھ تے قسم چائی آ۔ ہاں۔ بھئی جتھے توں اوتھے تاشا ہی نہ۔ اچھا۔ جتھے تاشا نہ اوتھے توں۔ ہاں۔ انج؟ اچھا۔ ہن توں ایہہ دس، جیہڑی تیری عزت او میری عزت۔ اچھا۔ جیہڑی میری عزت او تیری عزت۔ اچھا۔ ہن تیری عزت نوں جو اوتھے موٹر تے توں میلی ہتھ نال ویتھے۔ ہاں۔ میرا جو چولا نندا ہووے، ہاں۔ تے تائی دی چھوہر میلی ہتھ نال ویتھے، تینوں برداشت ہوسی؟ نہیں۔ میں موٹر تے ناویں لدھا۔ اچھا۔ ترائے چار چھوہریں جناب میرے اتے لائن مارن لگ ڈئیاں۔ ہک پئی آکھے اشتے تمار لدھدا پیا، دوئی پئی آکھے شان طرح لدھدا پیا، تری پئی آکھے کدی میں اوہدی ہاں نا نرگس، تے میں ایہدے دے نال ٹراں تے ایہدے نال دانا ہتھ واواں۔ تے میں آکھیا بھائی نورو ویکھ لیا نا، متاں اس آکھنا اے بھئی توں میری عزت لیلام پیا کریں نا، چھوہریں مینوں چھڑیندیاں پئیاں نیں، تاں تے میں تھالے تے لمدا پیا۔ اچھا، تینوں چھوہریں پئیاں چھڑیندیاں ہن۔ ہاں۔ سدھی گل کر نا، تیرے کولوں حماق امدی اے، امدی اے انہاں نوں بو، تینوں نہ کھاڈے چ وڑن نہیں دتا۔ ہیں؟ تاں تینوں مویا آہنی آں بھئی دیہاڑی دے وچ ترے دفعہ نہا لیا کر۔ توں جو نہاندا نہیں ہوں۔ ہائے ہائے، تیرے منہ پھل گلاب دا۔ ہاں۔ او توں تاں ہک واری نہاون توں تڑینی آ۔ ہن توں مینوں ترے ترے واری نہواون تے میں تیرا خوش نصیب آں۔ کوئی سدھی گل نہ کیتی کر، کوئی سدھی گل نہ کیتی کر، پٹھا ہی جواب دتا کر۔ ہلا گل سن۔ ہاں۔ جنہاں دیاں اپنیاں مجھیں تے سڈھے ہوندے نیں، او وی تاں نویندیاں نیں۔ میں تاں تیرا سائیں آں، دو ڈڈوے میرے اتے پانی دے سٹو نا توں۔ میرے تاں دل آہندا میں تیرے کھاتے دے وچ گڑتے دیواں پانی دے وچ۔ آ مویا وے، توں تاں میرے نال لڑدا ایں۔ ہاں۔ میرے جیہڑے دادکے نانکے نیں، انہاں دی قدر کیتی کر۔ آ مامی تیری لگی جاندی آئی آ، اماں شیر دے گھر، بڑی ٹھمک ٹھمک کے، ٹھمک ٹھمک کے۔ مامی آ یا ٹرین آ جیہڑی لدھی جاندی آ؟ ہاں، ہاں، تے تیری مامی اتے وڑی جاندی آئی انہاں دے گھر۔ ہلا تے مڑ تے او وی بھرا دا گھر ہی اے نا، تے دشمناں دا تھوڑا اے۔ ہلا، چلو، تیرا بھرا اے۔ میں چلو انج اے، اودوں ہو تے آوے نا، ہاں۔ تے دوپہری سوہنی اوہدے واسطے روٹی بناویں۔ حلیمہ کول گئی آں؟ ہیں؟ جیہڑا کم تیرے ذمے لایا ای، اوہدے کول کھلوتی گاں، ہاں۔ تے مینوں لے کے دے چا وت گئی آں؟ اوئے ادلی ماں نوں تاں پٹھے گھت لواں، پچھوں ڈبی داں لیا تے کھلاراں۔ وے کملیا، اج کل دور او ہے، ہاں۔ تے چار ڈنگر بوہے تے کھلوتے ہوون، تے اگلیاں نوں ویچن دی تیاری کرو، نواں لے کے آؤ۔ بھئی چلو بندہ نال نال اپنا گھر چلائی رکھدا اے۔ میرے بوہے تے جیہڑی جھوٹی کھلی اے نا، ہاں۔ اوہدا میں پہلے سوچ لواں، اس توں بعد میں کوئی ہور کریساں۔ چار پیسے ودھ لے لویں تے اونوں چنگی تھاں تے ویچیں۔ جھوٹی نوں؟ ہاں۔ او جھوٹی نوں میں پہلے سوئیساں۔ اوہدا دودھ ویچیساں۔ اچھا۔ تے مڑ اونوں اوہدا دیساں۔ صحیح ہو گیا، ٹھیک ہے نا؟ صحیح ہو گیا۔ چل۔ بھج آ۔ ہاں جی، آکاں ٹور اگاں۔ سوموار، منگل، بدھ، جمعرات، جمعہ۔ ہوئیاں کہ اس گل نوں قبول کرن گے؟ تے نہ کرن، توں تے میں تے ہک دوئے نوں قبول کر لیا نا۔ ترے واری نہیں آکھیا، قبول اے، قبول اے، قبول اے۔ اے سارا کم ہی فضول اے۔ توں ٹینشن نہ لا۔ تینوں تے میں نا ہک دوئے نوں اے گل وارے چ آئی اے تے اسی کر نہیں لیا۔ بھرا جانے، بھرجائی جانے، اے اگلی ساریاں گلاں میرے تے سٹ چھڈ۔ چلو، اے ساری ذمہ داری تہاڈی اے، مینوں کوئی گل نہ کرے۔ بس توں منت والی گل اے، ایتھے پنڈ وچ رہن واسطے نا۔ اے کون اے؟ تیری بھرجائی اے۔ تیری بھرجائی اے میری۔ جیہڑی بھرجائی ہوندی اے، میری سوانی اے تے تیری بھرجائی اے۔ بکواس نہ کرو، میں ہور مرساؤں تے بوہے سٹیساں۔ تینوں پتہ نہیں بھئی اساں اوہدے پھپھی ال کیتا ہویا۔ ہلکا کیوں ہویا کھلوتا ایں، پھپھی ال کیتا ہویا ایٹم؟ میں نہیں کریندا اس نمونے نال شادی۔ تے اس چڑیل نوں ایتھے لے کے مڑ کیوں آیا؟ خبردار، چڑیل نہ آکھیں پیا۔ جتنا تیرا اس گھر وچ حصہ اے نا، اتنا میرا وی حصہ اے۔ تینوں میں آکھیا نا، اساں نتھ ہل نہیں کرنا۔ تیرے ساڈے خاندان دے وچ ایہدے نتھ ہل ہویا ہویا اے۔ تینوں بڑا پتہ اے، او ان پڑھ گوار ہی نکلیا نا۔ او پرانیاں گلاں پیو دادے والیاں، نوکھا ہی نہیں کرنا، نوکھا ہی نہیں کرنا، بلادری اچ کرنا، اپنے چھاں تے سٹیندے نیں تے پرائے دھپ تے سٹیندے نیں۔ ایہو جہی گل کائی نوں، جیہڑیاں اپنیاں ہوندیاں ہی نہیں نا، او اگ پانی سارا کجھ جاندیاں نا، تے او منہ تے غصہ مریندیاں۔ اے توں نہیں بلیندا پیا، اے تیرے ڈھڈ چ بلیندی پئی اے۔ رکھاں دھول دھول تے پیوائیاں نیں۔ تے ہن نال لیس طرح چمبڑی کھلی اے۔ اے رکھاں دھاگیاں تے نہ میں کوئی یقین کریندا ہوں، تے نہ او کائی کریندی۔ بہرحال اینوں اسی ساڈے بوہے چنیا لدھے ہی نہ پئی۔ ہاں۔ تہاڈے بوہے چنیا لگے وی نہ پئی۔ اے کون اے؟ انہاں دی دھی، اساں آکھیا بلادری، تے ایدوں پچھوں دا پتہ ہئی؟ سانوں جتی لٹ تے وگ جاوے۔ خدا دا ناں ای، ایندے جس ماں پیو دا تینوں پتہ لگا نا جتنا کو امیر ترین اے، توں جا کے اتھے روگ رل جاونا۔ گلاں کردا اے۔ مامی نہ آئے دے اج۔ اوہدے او یاس کل وڑی جاندی آ۔ چلو، میں مامی دا پتہ کر لواں۔ ہلا تے مڑ کی؟ تے بعد دے وچ مڑ میں تہاڈے نال آ مسدا۔ میں تینوں دس چھڈاں۔ ایہدے نال میں نکاح کر لیا اے، اینوں لے کے آ گیا۔ ہن معاملات خراب کرسیں۔ ایویں بھرا آپس وچ چپے۔ اوئے تینوں کیا میں، تیرے تے میرا رشتہ بھراواں والا رہیا ای کوئی نہیں۔ توں کہنا سچا، معاملات وگڑسن ہور، میں تینوں کہنا میں وی نہ رکھنا، میں وی نہ رکھنا۔ نہیں رکھنا۔ اج تے تیرے اگوں انگل نہیں چائی، اج گریبان تیرا میں نپ لیا۔ ہن ایہہ سوچ تے سمجھ وی میں کس حد تک جا۔ اندر ترالے شیطان آ، اللہ دا ایہہ شیطانی تے۔ اچھا، اچھا، بیٹھی ہے میرا بھرا۔ چل اگے جا۔ چڑیل۔ چل۔ بوتل لینا میں تیرے نال۔ مکلینا۔ پشو جیہا، جاہل جیہا، ان پڑھ اے، اینوں تمیز نہیں کرنی، گل کیویں کرنی؟ سارا کچھ ہوندیا۔ کچھ وی نہیں ہوندا، پریشان نہ ہو۔ انہاں تے میں نت تے ہک ہک دے تے مریساں گیا۔ ایہہ شودے آکھسن بئی کہیں دے نال متھا لگا، باہ۔ پریشان نہ ہو، ایہہ چھوٹے موٹے گل کرن دی تینوں ضرورت ہی کوئی، کسے دے منہ لگنا نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، مامی کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ اللہ دا شکر۔ تے آ کون ہے؟ ایہہ مامی تیری نونہہ ہے۔ میری نونہہ؟ ہاں، ہاں، میری سوانی ہے، نکاح کیتا ہے میں۔ نکاح کیتا ہے تے کسے نوں دسیا پچھیا ہے؟ اوئے او ماما وی تیرا زندہ بیٹھا، مامی بیٹھی، کسے بلادری نوں پچھیا ہی؟ مامی، ایہہ دسو، جیہڑی تساں ساری بلادری دی ریت چلی امدی ہے، اپنے چ کرنی ہے، اپنے چ کرنی ہے، بھاویں ہووے اگوں الو دی پٹھی، کسے نہ کھاتے دی ہووے۔ ایہہ دسو، میں چار جماعتاں پڑھیا، ایندا ایہہ نہیں مطلب میں پاٹھی جیہڑی ہے، پٹھے کرن والی تے گوہے اجھن والی، اوندے نال شادی کر کے تے اتھے بوہے وسا لواں۔ ہلا مینوں ایہہ دس، اپنے چ نہ یا کرنا، اپنے چ پھٹ کے جو کیتا ای، کسے نوں نکاح چ بلایا ای؟ جے میں سداں آں نا تے کسے نوں دساں آں؟ اللہ دے حکم نال مڑ ہوونا ہی کوئی نہ۔ اے روڑے اٹکاونے آندے نا راہ تے۔ میں آنا اخیر کر چھڈنی آں۔ تے مامی تیری میں منت کر لئی سا، توں ناراض نہ ہو۔ میں اپنے رشتے سارے رکھنے نے انشاءاللہ۔ تے توں باہو، میں انج کردا، میں بوتل لئی آمنا، گل سن۔ تسی گپ شپ لاؤ۔ تیریاں میں پی لئیاں۔ مامی ہن آکھیا نے، مڑ ہن توں وی لڑوں ہے تے مڑ۔ اگے بھرا ہے تے بھرا لڑ لڑ کے تے جاندا رہیا، ہن مامی توں ہی بھلا میرے نال لڑسیں۔ باہو توں، میں پانی لے آمنا۔ نہیں، مینوں ایہہ دس، او تے آما شیر کملا، توں تے سیانی ہے۔ او میری اپنی اتھے بیٹھی ہوندی تے انج پانی لے کے آوے آ، میری مامی آئی بیٹھی ہے۔ تینوں تے اتنا شرم حیا کوئی نہیں۔ آما شیر تیرے وچ ویکھ کی لیا سوں؟ او نک وڈھی آ۔ ہے تے ابھریاں دی ہے، توں کی ساڈیاں عزتاں کرنیاں نو؟ میں تہاڈیاں عزتاں کاہتوں کراں؟ اچھا۔ آما شیر جانے، تسی جانو۔ میں آما شیر دی مامی آں۔ اوہدی مامی آ، میری تے نہیں مامی۔ اوہی تے گل ہے، ابھریاں نوں کی پتہ لگے رشتے داری دا؟ تینوں کی پتہ لگے؟ تیرے ماں پیو چ شرم نہ آئی؟ میرے ماں پیو دا نام نہیں لینا۔ لے۔ سمجھ آئی نا میرے تک؟ اچھا، تیرے ماں پیو دا ناں نہ لواں، نک وڈھے تے اوتھے بیٹھے، نکاح کر کے توں ایتھے آ بیٹھے، ساڈے کی چون۔ نکاح کر کے ہی آئی ہاں میں، اوداں نکل کے نہیں آئی۔ تے نکل کے نہیں آئی، تے نکاح کیتا یا کوئی شرم کر لے، اپنے چ کر لویں، ساڈے نوں نہ پھساویں۔ کی اونوں تویت دا پیا چھڈیا یا؟ تویز پاندیاں ہون گیاں تہاڈیاں، سانوں نہیں پتہ تویز ہوندے کی آ۔ ویکھ، ایہدی لتری ویکھ، قینچی وانگوں کچ کچ پئی چلدی اے۔ تہاڈیاں گھٹ چلن ڈئیاں۔ اچھا، ہن سانوں توں آکھیں گی؟ تے تسی مینوں کیوں آکھن ڈئے؟ صدقے، صدقے۔ تے جیہڑا مینوں لے کے آیا، اوہنوں جا کے پچھو، مینوں کاہتوں گلاں کردے؟ اچھا، اوہنوں میں پچھاں؟ او تے ساڈا کملا سیانا ساڈا پتر اے۔ اوہنوں تاں پتہ کوئی نہیں چنگی ماڑی دی۔ لیکن تینوں تاں پتہ۔ اوہنوں چنگی ماڑی دا سارا پتہ۔ اچھا، اوہنوں چنگی ماڑی دا سارا پتہ ہے۔ پانی، پانی انہاں نے۔ پانی ضرور پینا وا، تسی جاؤ، جیہڑا ایتھے تھوتھلا جیہا آیا سیگا، اوہدے گھروں جا کے پی لو۔ نہیں، نہیں، میرے بھنیویں نوں تھوتھلا نہ پئی آکھیں۔ میرے نال، او میرا بھنیواں ای۔ تمیز نال رہو۔ تمیز نال رہو، توں وی کوئی تمیز نال رہویں۔ چار جماعتاں کچھ پڑھے ہوندے تے تہانوں پتہ ہوندا تمیز کہندے۔ توں تے چار جماعتاں پڑھ کے اتھے بی اے پاس کر کے آئی بیٹھی نو۔ جاؤ اوہدے گھر جاؤ، پانی پیو جا کے، دماغ ٹھنڈا۔ پی لینی آ، ایہو امید آ، میرا پتر تے گیا پانی لاون، اجے تائیں ہٹ کے نہ آیا۔ رن کول بہہ گیا بئی ایہدے کول چار بستی کرا۔ سامنے آئی، ہیں؟ ادو پھٹ پھٹ تے ویہنی اے، میرے نوں مرے تے نہیں داں طرح۔ میں ٹرساں منہ دے اتے۔ او ملویرا، کیوں بھرجائی نال کھپدا بیٹھا ہیں؟ جدوں پرنیندے ہو نا، تے تیرے نک دا چوہا ڈھایا ہویا ہوسی، اودوں تینوں پتہ لگسی بئی تلو پا دے لے یا صحیح لڑدا پیا۔ پٹھے جو میں لائے آندے نو، ہیں؟ تے انہاں نے ٹھول تے ڈھوراں نوں دتے۔ ہاں۔ او ویہدی اے میرے لوں ہی تر تے پھٹیاں ہوئیاں۔ ہن میری گل سن۔ ماما ٹھیک آ؟ ماما ٹھیک ٹھاک آ۔ مامی؟ سارے ٹھیک ٹھاک۔ اج تیویں تیویں دل تھیتا؟ اج میں تیرے نال ضروری گل کرنی اے۔ ہاں، پیسے دی لوڑ اے؟ نہیں، نہیں۔ اسی ہاں ملویر پھپھیر۔ ہاں۔ تے اسی آہدے پھٹیے نہ، رل کے رویے۔ ہاں۔ بھئی اماں تے ابا جیہڑے نا او ڈٹے کھلوتے نے نجمہ دا رشتہ لین واسطے۔ ہیں؟ تہاڈے کول۔ نجمہ دا رشتہ تیرے واسطے؟ ہاں۔ تے میں آکھیا وے، ہیں؟ میرے ہن خواب وڈے وڈے، میں بندا ودا سنگر۔ اچھا۔ کل میرے پروگرام ہوسن یو کے، فرانس، اٹلی، امریکہ، ہاں۔ وڈے وڈے شہراں دے وچ، توں ایتھے نمانی رل ویسی۔ ہاں۔ تیرے ہن آکھن دا مقصد کی اے بھلا؟ میں ہن سنگر بننا چاہندا تے توں نہ کر چھڈ رشتے، اماں تے ابا میں۔ تے ابے تیرا لعنتی دا لعنتی ہاں کیتی بیٹھا اے۔ او توں ایہہ ناں لیا اے تے اس ویلے دا مینوں پھاہ آیا بیٹھا، تے توں الٹا آیا بیٹھا بھئی میں نہ کراں۔ ایہدے آکھن دا مقصد ایہہ وے نا، بھئی مطلب میرا کم ہو گیا، میں ہن سنگر بن سکدا۔ اچھا، تینوں پتہ اے بھئی او بھین اساں تیرے لڈاں نال پالی ہوئی اے، تیری تے صلاح اے میں بھٹھے دی جلائی دھر چھڈاں، ہیں؟ او سڑے ہوئے سر آلیا، تینوں شرم تے حیا نہیں آیا؟ ہلا گل سن۔ ہن میں تینوں اپنا آواز سناواں۔ سنا۔ کیہڑا گانا سناواں؟ کیہڑا پسند کردا؟ جیہڑا مرضی اے سنا۔ تیرا پیار بھلا نہ سکدے، چلو اسی تیرے کجھ نہیں لگدے۔ تیرا پیار بھلا نہ سکدے، چلو اسی تیرے کجھ نہیں لگدے۔ گل گل تے نہ رسیا کر، گل گل تے نہ رسیا کر، تیرے نال اسی آں سجدے۔ تیرا پیار بھلا نہ سکدے، چلو اسی تیرے کجھ نہیں لگدے۔ اوئے گل سن، جیہڑا تہاڈے تے باہر دوستان نہیں، ہاں۔ اوہدے وچ رہیا کر، جیہڑے میت آندے نا تے پچھوں روون والے تے نہیں ہوندے۔ تھوڑا اوتھے روون والیاں دی جگہ تے پیسے لے تے بہن ہتھ کر۔ لعنتیا، تیری ایڈی سوہنی آواز، جتی دھت۔ او جتی دھت۔ تے نکلن تاں اج توں بعد ایدے آئے تے میں اس سر بھن چھڈدا ہوں، مار تے تائی بلا۔ توڑ توں میرے سر والا، میں ایتھے نجم۔ ہن بھکھ لگی کھلوتی آ، تے ٹنگی جاوے، اودے ہی باہر ہی ٹنگی ہوئی اے۔ آ گئی آں، آ گئی آں۔ کی کاہلیاں ہوندیاں نیں کہ بندہ جاندا اے، 2 منٹ بہہ کے تے آندا اے نا۔ تے توں تاں پوری دیہاڑی لا کے آئی۔ کجھ نہیں ہوندا۔ ہلا؟ ہاں۔ سنا مڑ۔ ہیں؟ بہت خدمتاں کیتیاں تیرے کنے میں۔ صحیح گل اے، میں تاں مندی نہ موں۔ تے انج لے کے کھلے رہن نوں گلاس، انج۔ لسی دے، کوئی شربت دے، کوئی شکنجوی دے۔ او آکھن، مامی اک منہ نال لاوے تے دوآ اسی لاویے۔ ہاں؟ ہاں، تے نہ کہا، ایڈے ماڑے نہیں، ایڈے بھیڑے نہیں۔ ایڈے چنگے وی نوں۔ انہاں پچھیا کوئی پانی دا وی نہ۔ تیرے بھنیویں، اوہدے اگے توں خبردار گیاں تاں۔ ہن کی ہوئی کھلوتی، صحیح دس۔ تے میں کوڑ پئی مرینی؟ مینوں ایہہ دس، میرے ولے جانا، تیرے اگے پچھے، اگے پچھے روٹی، پانی، چاہ، ہر شے لے کے جاندے رہے نیں۔ انہاں لعنتیاں ایہہ کی کیتا اے؟ آما شہر والی جیہڑی آئی، او سچ آما شہر نکاح کر لیا ای۔ انوکھاں دی لائی توں، انوکھاں دی۔ آما شہر نکاح کر لیا؟ ہاں۔ ایہہ میں نہ مناں۔ ایویں نہ توں منے۔ اوہنے نکاح کر لیا تے انوکھاں دی لئی سو۔ اوس آکھیا، میں نہیں تینوں جاندی، توں کون اے؟ توں انہاں دی مامی اے۔ جا فلاں تلو دا ناں پئی لوے، تھتھلے کول پانی۔ میں کہیا، خبردار میرا بھنیواں ای۔ اس لعنتی بے غیرت کیتا کی اے؟ آما شہر مینوں بھا کے پانی لین چل گیا۔ آما شہر جیہڑا بھا کے پانی لین گیا، مامی بہہ، میں بوتل لے آواں۔ او ہٹ کے گھر نہ آیا۔ اوہدی رن سو سو گلاں سنا لئیاں۔ او تینوں جتی تے نہیں لکھدے، توں تاں بڑے انہاں تے مان رکھی بیٹھا، میرے بھنیویں، میرے بھنیویں۔ اس کنجر کیتا کی اے؟ مینوں تے سمجھ نہیں لگدی وے چوار کیویں قدم اٹھا لیا۔ اس تے ساڈی رڑی کڈھ چھڈی۔ سان برادری ہن کی آکھسی؟ او سب توں پہلے بھرا بھرا وی لڑ پیا نی۔ او تلو تے آما شیر نوں لڑا چھڈیا اس رن نوں۔ او لڑانا ہی آ سو، او کیہڑا ساڈے خون دی آ؟ او کیہڑی چمچی ساڈی رت دی آ؟ لیکن خبردار، ہن اوہدا قدم رکھیا توں، آکھیا بھئی میرے بھنیویں نوں، میں تینوں ایہہ گل دساں، میں اس گھروں نکل جاونا۔ اوئے، اک واری میں جانا، انہاں نے گل تاں کرنی اے۔ میری گل سن، میرے پیکیاں ولے جاویں، میرے مامیاں ولے جاویں، میریاں چاچیاں ولے جاویں، کیویں تیری خدمت کردے نا، انہاں تے وی نہ کہ گرمی چ آئی اے۔ او گھٹ پانی دا دے لویو، ایڈی میں بھیڑی آ منہ۔ او تیرے بھنیویں نوں ایڈی بھیڑی لگ گئی آ منہ۔ انہاں توں میں جا کے پچھنا، انہاں کتیاں ایہہ کی کیتا اے؟ ایہہ بے غیرتی کیوں کیتی اے؟ توں تاں گونگلو، صرف گونگلو تے مٹی لاہن والا اے، گونگلو تے مٹی لاہن والا۔ بھئی اک واری میں جاواں سہی۔ ہن جس ویلے میں گیا ہوواں نا، توں آکھسیں گیا اے۔ کی آکھساں؟ کی آکھساں؟ جیہڑی عزت میری کیتی، اوہ عزت تیری ہونی اے۔ لے، ہاں۔ خیر اے۔ بہواں نے میرے بھنیویں نوں۔ اللہ، ہن کینوں سنیندی پئی اے؟ ایتھے کوئی ہور بیٹھا ای۔ تینوں آکھیا کر دوروں کڈھو۔ میں گیا تاں انہاں دے کول پچھساں گیا۔ پچھساں گیا تاں انہاں نوں میں کی لتر مار کے آکھساں گیا۔ جا، نک تے کھا کے آونی اے، جیویں میں کھا کے آئی ہوں، توں وی نک تے کھا کے آنی اے۔ ٹھیک اے نا؟ میں تاں رج گئی تیرے اپنیویاں توں۔ اوئے بس۔ ہن نہ کھپ، ہن اینا گوانڈھ والے سنیندا پیا جی، نہیں ایڈی دی ایڈی ودھانی گل۔ چنگا کریسن، انہاں نوں وی پتہ لگے ایہدے اپنیویں کڈے نیک پاک ہن۔ ایہو رشتہ کردے نیں۔ او خدا دا ناں، ہن چپ کر جا۔ نہ سر ایتھے آواں، میں سو سو خدمتاں کراں انہاں او نہ، کتیاں دے منہ تے مریساں، مریساں۔ اک واری آکھیا جو ہے نا، ذلیل کر تے نہ تنگ کر مینوں۔ میں اگے تنگ ہویا کھلوتا انہاں لعنتیاں توں۔ ہاں، توں تاں تنگ ہی آونا۔ اگاں جا، اٹھ کے جدھر جاؤں میں۔ ابے موت کنجی، ڈرا دتا ای۔ ہیں؟ ڈرا دتا ای۔ ڈرا دتا اے۔ تینوں پتہ اے راتی مچھر سواری نہیں دیندا۔ ہیں؟ ساری رات مچھر وڈھیندا، ساری رات مچھر وڈھیندا۔ مچھر نال سی نہیں، تیرا کان تاں نہیں فٹ ہویا تھلا، جیہڑا مچھر تینوں ساری رات جگائی رکھدا۔ مچھر نال فٹ ہووے ہا نا، تے تیرے اگوں پچھوں کوئی نہ پھرے ہا۔ میرا دل ہے وے مچھر نال ٹانکا فٹ۔ میں اس مچھر دے اُتے او سپرے کریساں، جیہڑا لت ای نہ چھکسیں۔ چلو کم سے کم کہیں پاسے چک مریندا، اتھے بندہ لالچ تے لگا رہندا، کھرکی تے رکھدا۔ تے مینوں آس میں چت ماری رکھساں اگر اس لالچ تے تاں۔ اچھا نورو، گل سن، میں نا بڑا سوچیا، میں تاں جس دن دی پرنی تے آئی ہے نا، اس دن وی میں شوق نال فروٹ تیرے واسطے نہیں لے آندے۔ نہ کدی کیلا، نہ کدی سیب، نہ او داڑو داڑو، نہ آلو بخارا، نہ خرمانیاں، تے نہ کوئی اس آسے ہور کیہڑی شے ہوندی ہے؟ ہیں؟ ہیں؟ آلو بخارے، خرمانیاں، پنڈ۔ ہیں؟ پنڈ، انگور، ہر شے۔ پنڈ دے بندے پنڈ ہی یاد رکھیسن۔ گل سن، اج میں لدیا جاندا ہوں۔ تے میں آکھیا، تینوں احساس آ گیا۔ میں آکھیا، میں اپنے ماہی تان انگور لے جاواں۔ تازے تھو تے بوٹی توں لے آندے۔ ایہہ نہیں، اجے کچے کچے۔ ہاں، تھا بڑی چس سی۔ کھٹے مٹھے۔ ہاں۔ آ تیرا خانہ خراب ہووے، آ تیرا ککھ نہ رہوے، تیری رڑی ہو جاوے۔ ہیں؟ آ اے نم دیاں ڈوڈیاں کھوئی ونا۔ اے بیڑی بڈے تے کس نہ رہے، اے نم آ جتھوں میں تھوندا وتیا۔ اے نم آئی تیری سس۔ تے اے دسو، ایہہ نہیں ہوندی جس ویلے بندہ مردا ہے تے نویندے نم دے پتے نہیں ہوندے؟ ہاں۔ تے میں آکھیا بھئی چلو مڑ نم میں تے او وی بھیڑ جاویں آ۔ مینوں اگے پتہ ہے، اگے مینوں پتہ ہے بھئی ایڈا چنگا توں کوئی نہیں میرے کن فروٹ لے کے آون والا۔ زہر گھول کے مینوں کھوا سکنا۔ وے۔ ہاں؟ آ مامی تیری۔ ہاں۔ بڑیاں چاہتاں نال اُتے گئی آ یا میں شیر دے گھر۔ ہاں۔ سنیا اے، پچھیا انہاں پانی وی نہیں ہے تے بےعزتی وی رج کے اتوں او سوانی کیتی۔ ہاں تے اس طرح نہیں آ، ساڈی او تیری رشتہ دار ہے یا ساڈے تے خون دی آ۔ ہیں، اس تاں مڑ تے دتی اسی چندی ٹھتا تے۔ تیری تے مامی تے گئی آئی ٹھمکے مار مار کے۔ لیکن اس بھیڑا کیتا۔ نظر ہی کوئی نہ آیا۔ اس بھیڑا کیتا، حیا تاں نہیں نا کیتا بھئی او ساڈے مامے دے گھر دی۔ ویکھ لا وت۔ او ادوں ہٹیا تے میں ادھر تاں آوے آ، اس میں ادھر چکر ہی کوئی نہیں لایا مامی۔ اچھا کوئی نہیں، ہو سکدا اینوں چال ہووے، مڑ آ جاسی۔ اچھا، ہن توں کدھر ونجو ہے؟ میں آ جا تے نا مجھ بنھ لواں۔ ہاں۔ تے بات ہے۔ تے تھیں توں لمی ہو جا۔ چلو ٹھیک ہے، میں جھٹ سمدی پئی ہاں، ہن میں نہ اٹھاویں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ واہ مامی واہ۔ کہندی ہم توں ہک دفعہ تاں اراں آ جا۔ واہ مامی واہ۔ اوہو، اتنی گرمی لگن ڈئی آ، توبہ۔ مینوں پتہ ہوندا تے میں احمد شیر نال کدی شادی نہ کردی۔ تے توں نہ کریں۔ اتنی گرمی چ پنڈ جا کے میرا رنگ ہی سارا کالا ہو گیا۔ او ایتھے رنگ کوئی نہیں بچنے، اے رنگ بچدے نیں شہراں چ، بند کوٹھیاں چ۔ ایتھے تاں بندہ بند ہویا درختاں دے تھلے۔ ہیں؟ اے ہوا تے اے دھوپ باہر دی لگے تاں رنگ کالے ہو ویندے نیں، بندے دا منہ فٹے ہو ویندا۔ ہو گیا میرا تے ایتھے آ کے۔ ہو گیا نا؟ چلو چنگا ہویا۔ ہاں نی، مینوں توں اے دس، اے مامی جو آئی آئی تے مامی نال کیہڑی کواہ تساں کیتی ہے؟ کی کیتی؟ اوہدی بےعزتی کیتی، اوہدے کول پانی وی نہیں پچھیا ای۔ تے میں ٹھیکہ لیا ہویا وا؟ نی کملی آ، توں ایہو کم کریسیں، توں تاں بلادری باہر ہو ویسیں۔ او اگلے آکھسن بھئی واقعی نوکھاں دی ہے، توں نوکھاں تے سدیوݨا چاہنی ہے۔ او میں آہنی آں، جتھے بندہ پرنی جاوے نا، تے اتھے انہاں دے وچ ایڈجسٹ ہو ونجے، وڑ جاوے وچ۔ میرے کول نہیں ہوندا نا، میں جانا چاہندی ہاں۔ میں تے ایہہ وی چاہندی ہاں کہ احمد شیر وی نہ جاوے۔ اوئے اللہ میریا، اے بہوں غلط پئی کرینی اے، چنگا کم کوئی نہیں میری بہن۔ اوئے یا بلادری تاں ہے جیہڑی بول باسی۔ اگر بلادری نوں نہ توں وڑن دیسیں نا، احمد شیر نوں نہ توں بلادری درویسیں، تینوں چنگا جاننا۔ اگلے آکھنا۔ چنگا جانن مینوں۔ میں نہ جانا چاہنی ہاں، نہ میں احمد شیر نوں جان دینا۔ اوئے اللہ میریا، اے کم نہ کر، بہتر رہی۔ توں میری درانی ہے، بہن وی ہے، میں تینوں سمجھیندی پئی ہاں۔ میں گلاں تینوں بالکل صحیح پئی سمجھینی ہاں۔ توں مینوں نہ سمجھا، میں نہیں سمجھنا چاہندی۔ بس، او میری بھین، بہتر اے، ایہہ گلاں سمجھ جا۔ ایتھے کی ہوندا پیا؟ ہیں؟ ایندے گھر والے کیہڑی کار کیتی آ؟ کیویں تیرا ویلکم کیتا سو؟ ہیں؟ تینوں شرم کوئی نہیں آیا ایندے کول بہون لگیاں؟ ایہہ اوسے دی سوانی اے۔ ایہہ سوہے متیں دیونیاں ہن تینوں۔ بے ہووے نا، ایہہ جیویں سوہنا گھر بنیا انہاں دا، ایویں اجڑ جاوے۔ ویکھ لو، ویکھ لو میرا بھرا۔ بس کر۔ میں تہانوں کوئی نہیں بھڑکایا، میں تہانوں سمجھائیندی پئی آں بھئی سارے دن آئی گئی کر، کوئی تیرے بوہے تے آوے تاں اوہدی۔ تیرا گھر والا چک آندا اے میرے بوہے تے؟ او تیرا بھرا اے، تساں ہکو خون ہو۔ توں کیہڑی شے دی رن بنی ودی ایں، اوہنوں اتنا نہ سمجھا سکی، اوہدے منہ تے نہ مار سکی۔ بے تیرے جو بھرا شادی کیتی اے، پسند ای کیتی سو، یا اونج سڑدا پیا اے، بے رن چنگی لے آندی سو۔ تے توں مینوں ایہہ دس، ہن توں میری کیہڑی عزت پیا کرینا؟ توں سنیا میں تیری سوانی نوں بھڑکائیندی بیٹھی، دس نہیں اینوں، منہ کھول۔ جو وی مسئلہ اے نا، میری میں نہیں جانا چاہندی، ٹھیک اے نا؟ تہاڈے رشتے داراں چ نہ اوہنے جانا۔ چلو ٹھیک اے، نہ جاؤ۔ ہاں تے بس ہور باجا، کوئی ضرورت نہیں انہاں دے نال اتھے بہن دی۔ میں نہیں ٹھیک کرنی آں، میں نہیں جانا چاہندی۔ توں نہ جا کسے دے، تے کسے تینوں اگ ای کوئی نہیں لاونی۔ توں موئی پئی ہوسیں تے کہیں تینوں کفن ای کوئی نہیں دیونا۔ اوئے اللہ میریا، توبہ استغفار، توبہ، اج نا مت نوں لاتی نے۔ شیری، اوئے امن شیرو۔ کون آ؟ کھپ پائی ہوئی آ۔ ہاں جی، کون آ؟ تسی سدھے منہ چک کے اندر وڑ آئے۔ پتہ نہیں کوئی دروازہ کھڑکائیے۔ میں امن شیر دا ماما۔ تے امن شیر دا ماما، جدوں اوہی گھر نہیں ہے، تہاڈا کی کم آن دا؟ تے اوہ میرا بنیا اے، اپنا میرا گھر اے۔ تہاڈا اپنا گھر اے، جدوں اوہ گھر ہووے نا، اودوں آیا کرو، ادروائز اتھے نہیں آنا تسی۔ او میری دھی، کی ہو گیا تینوں؟ خیر تاں ہی نے؟ خیر ای آ، جاؤ تسی، جدوں آؤگا اودوں آئیو۔ صحیح۔ منہ چک کے تے سدھے ای اندر وڑیا، نہ کوئی دروازہ کھڑکایا نہ ہور۔ دروازہ پرایاں دا کھڑکیندا، اپنا تاں نہیں کھڑکیندا۔ جدوں اپنا گھر ہوؤگا نا، اودوں آئیو تسی۔ صحیح کسے آکھیا، نوک نوک ای ہوندے نے نا۔ اپنے دی نہ نا۔ تہانوں پتہ فیر اتھے میں واں تے فیر تسی کیوں آئے آ؟ کوئی رات دی سانجھ ہوندی تاں بسم اللہ کر کے بہاویں ہا۔ ماما، کی ہویا؟ کی ہونا؟ کی آکھیا جی مامے نوں؟ ماما منہ چک کے سدھا اندر آندا، جدوں اوہنوں پتہ نہیں کہ امن شیر گھر نہیں ہے۔ توں نا تھوڑا جیہا ہتھ ہولا رکھ۔ ایہہ اس آکھیا اوہدی بھین دا گھر اے۔ کوئی ضرورت نہیں۔ میں تیرے دند کڈھ چھڈنے نے۔ میں وی کڈھ چھڈنے سی۔ توں اس آکھیا، ساڈا اس آکھیا منہ تھلا تے رہوں میں۔ منہ تھلا کے۔ میرے ماما اس آکھیا پہلی واری بوہے تے آیا تے توں اوہدی لاہ تے ہتھیں ودھا چھڈی۔ میرا بندہ جدوں گھر ہووے اودوں آنا۔ او تیرے بندے نوں پھیر تار چھڈیساں تے تینوں وی۔ تینوں شرم تے حیا نہیں آندا پیا؟ نہ توں تے سدھے دفتر گئی ایں، نہ سوتے گئی ایں۔ جس گھر دی آئی ایں، ساڈی تاں برادری ادھی رہ گئی اے۔ بس۔ کی ہویا اے؟ کیوں گھر سر تے چائی کھلوتے ہو؟ خیر تے ہے نا؟ ماما، کی حال اے؟ ٹھیک ہو؟ واللہ میرا پتر۔ بڑی مامے دی پھجڑی چھنڈ تے بنا چھڈی اے۔ تے کی ہویا اے؟ آ جیہڑی اس آکھیا غیراں دی لے آندی اے یا نوتھاں دی، او ہن مامے نوں وی بوہا کھڑکاونا چاہیدا۔ او ساڈے مامے دے پلے تے ای چھڈیا توں۔ ماما۔ او آہندی پئی اے، اتھے کی لین آیا ایں؟ توں اوہدا ماما ایں، ساڈا کجھ نہیں لگدا، اتھے بیٹھا کیویں، نکلدا کیوں نہیں؟ او ماما، توں سدھا ساڈے ول آویں ہا، توں اتھے لین تے ای آیا ایں۔ او لعنتیا، دو واری ماں سدی اے تاں ماما بندا اے۔ حلیم، میں مامی والی گل تاں برداشت کر ای گیا ہاں۔ تیرا ایڈا چیتا ودھیا ہویا اے بھئی توں جیہڑا کوئی آندا پیا اوہدی بے عزتی کیتی جاندی اے۔ آکھیا نا میں تینوں، شیری، اس کم توں کھلو جا۔ او خون دا رشتہ چنگا ہوندا ای۔ انھی ہووے، لولھی ہووے، لنگڑی ہووے، اپنی دسنی ہوندی اے۔ کہ میں تیرے تے ہتھ اٹھا دیواں۔ ایتھوں نکلن والی گل کر، اپنے کپڑے چا تے دفع ہو جا۔ میں تینوں وساونا ای نہیں چاہندا۔ توں اگر میرے اپنے دی نونہہ نہ بندی تے توں میری وی نہ بن سکدی، سمجھ آئی اے؟ بھائی، توں صحیح آہنا ایں، حقیقت گل اے۔ میں تہاڈی گل تے نا یقین نہ کردا، پر اس اوہ نوکھاں والی گل کیتی اے۔ اے ویندا پیا، میں تیرے کول معافی منگدا، ماما۔ ایہہ معافی مامے کولوں منگ، میں تاں بھرا، میں تاں میرے معاف کر چھڈیساں، لیکن تینوں دسیا۔ ایہہ ڈین نہ اس بوہے تے ہوسی تے نہ تہاڈی بے عزتی ہوسی۔ میرے پتر، دکھ اس گل دا نہیں۔ دکھ اس گل دا تے جدوں توں قدم اٹھایا، جدوں توں ایہہ رشتہ کیتا، سانوں توں سمجھیا کی؟ سانوں توں کجھ وی نہیں سمجھیا۔ اچھا ماما، آہندے صبح دا بھلا شامی گھر آ جاوے نا، تے اوہنوں بھلا نہیں۔ نکلن والی گل کر، کیوں کھلوتی ایں؟ چل۔ آؤ، گل سنو۔ چلو، نہیں، ہتھیں تے تھل دئیاں۔ چل ماما، اگاں گھر چلیے۔ باجا مانو۔ باجا، توں وی شیری اگاں۔